فرمایا انی واللہ لانظر حوضی الان، بے شک اللہ دی قسم میں اپنے منبر تے بہ کے حوض کوثر کو دیتا ہوں۔ حوض کوثر جیڑا ستا سمانا تو پار، یہ میرے نبی دی نگاہ ہے، جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا، اس نگاہ عنایت پہ لاکھوں سلام قربان جاواں۔ باہیں مسجد نبی دے وچ راہ مکاناں دے یہ میرے نبی دی نگاہ، جلے آسماناں تے نگاہ پھیرے نا قربان جاواں، لوح محفوظ تے لکھا ہویا صحابہ کو بیان فرمینے ہیں، جلے زمین تے نگاہ پاویں نا زمین دا کلیجہ پھاڑ کے غلاماں کو تحت الثری تک دسیندے ہیں۔ یہ نبی دی نگاہ خدا دی عطا نال نبی دیتا ہے، لیکن واللہ میرے محبوب صلی اللہ علیہ وسلم دا یہ دیکھنا ہے کہ باہمن منبر تے ستا آسمانوں تو پاک حوض کوثر ملاحظہ فرماویں، اور میرے نبی پاک فرمایا الا الا ارا اسمع ما لا تسمعون، خبردار الا ما لا ترون، جیویں میں دیتا ایویں کوئی نہیں دیتا، الا اسمع ما لا تسمعون، خبردار جیویں میں سندا ایویں کوئی نہیں سندا۔ میرے نبی پاک جلے معراج تو واپس ہے، فرمایا یا بلالو، اے بلال تو کیڑا عمل کرے نے، میں معراج والی رات تو چلتا زمین تے ہاں میں تیرے قدماں دی آہٹ میں لا مکانہ تے سماعت کیتی ہے۔ دور و نزدیک سے سننے والے وہ کان لال کرامت پہ لاکھوں سلام، پتہ چلا خدا تعالیٰ دے کمالات ذاتی ہیں، نبیاں ولیاں غوثاں کتباں دے کمالات عطائی ہیں۔ ہن غور کرو، کوئی تمہارے سامنے یہ آیت پڑھے، یہ آیت پاک وللہ العزت جمیعا کہ ساریاں عزتاں خدا واسطے ہیں، آمنا و صدقنا ساڈا ایمان ہے، سارے عزتاں دا مالک ذاتی مالک خدا ہے، لیکن یہ کیا مطلب؟ نبی عزت والے نہیں ہیں، ولی عزت والے نہیں۔ میں دسنا چاہتا یہ آیت پڑھ کے گمراہ کرن والا کان کھول کے سن، جڑے قرآن چایا وللہ العزت جمیعا، این تو مراد ذاتی عزتاں دا مالک خدا دی ذات ہے۔ اوہیں قرآن چاہے وللہ العزت ولرسولہ وللمؤمنین ولکن المنافقین لا یعلمون، بے شک عزت تا اللہ واسطے ہے، اللہ دے رسول واسطے ہے، مومنین واسطے ہے، ولکن المنافقین لا یعلمون، لیکن منافق نہیں جان دے، انہاں نوں پتہ کہیں نہیں، وہ اپنے تے قیاس کریں گے نبی سارے ورگا ہا، چلدا ہا، کھاندا ہا، پیندا ہا، جمع کریندا ہا، بچے ہیں قربان جاواں، نبی پاک دا کھاون تک دس دے، نبی پاک دا عرشاں تے جاون نہیں دسدا، تے کو نبی پاک دا چلنا دسدا ہے۔ مصطفیٰ جان رحمت جڑیاں گلیاں چو چلن ہا، ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں، جس سمت آ گئے ہو سکے بٹھا دیے ہیں۔ خدا تعالی نبی پاک صاحب الاولاق دی محبت عطا فرماوے۔ میں آج تھوڑے سامنے اولیاء اللہ دی محبت، انہاں دی اتباع، انہاں دی غلامی دی نسبت میں تھوڑے سامنے بیان کرنا چاہنا۔ ہر بندہ نماز پڑھ دے کیونکہ خدا دے طرفوں نماز فرض ہے، روز محشر کے جان گداز بوت، اولی پرسش نماز بوت، بہانے قیامت دے سب تو پہلا سوال نماز دے متعلق ہو سی۔ ہن نماز پڑھ دے ہو، نماز دی ہر رکعت دے وچ سورت شافیہ، وافیہ، کافیہ جے کو الحمد شریف آکھا گئے، ہر بندہ پڑھ دے۔ اون الحمد وچ اللہ تعالی اپنی مخلوق کو سدھے رستے دی دعا سکھائیے، ہر بندہ پڑھ دے اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم، اے اللہ سا کو سیدھا رستہ چلا، انہاں لوگاں دا رستہ چلا جنہاں تے تائیں انعام کیتا ہے۔ ہن دیکھنا ہے ہر بندہ دعا منگدا ہے، دن رات منگدا ہے، صبح شام منگدا ہے، خواہ مرد ہوے بھاویں عورت ہوے، بھاویں مکہ چ نماز پڑھے، بھاویں مدینہ چ پڑھے، بھاویں دن کو پڑھے، بھاویں رات کو پڑھے، ہر بندہ دعا منگدا ہے اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم، اے اللہ سانو سیدھا رستہ چلا، انہاں لوگاں دا رستہ چلا جنہاں تے تائیں انعام کیتا ہے۔ ہن دیکھنا ہے بے انعام کنہاں تے۔ میں دسنا چاہنا قرآن دی تفسیر دے چار طریقے ہیں۔ ایک طریقہ ہے تفسیر القرآن بالقرآن،
یہ سب تو اعلیٰ درجے دی تفسیر. دوجا طریقہ ہے تفسیر القرآن بالاحادیث. تیجا طریقہ ہے تفسیر القرآن باقوال صحابہ. لیکن سب تو افضل درجے دی تفسیر تفسیر القرآن بالقرآن. کیونکہ قرآن مجید کے اندر اگر ایک آیت دے وچ اجمال ہوے دوجی آیت دے وچ اندی تفصیل آ ونجے یہ سب تو بہترین اول درجے دی یا تفسیر ہوندی ہے. ہن دیکھو یہ آیت پاک ہر بندہ پڑھتا ہے دعا دے طور تے پڑھتا ہے اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم. اے اللہ سانو سیدھا رستہ چلا انہاں لوگاں دا رستہ چلا جنہاں تے تیں انعام کیتا ہے. ہن دیکھنا یہ ہے انعام کیندے تے تھے. واللہ قرآن مجید کے اندر بے مقام تے فرمایا فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین. فرمایا او لوگ جنہاں تے اللہ دا انعام تھا وہ چار جماعتاں ہیں. پہلی جماعت نبیاں دیے, دوسری صدیقین دیے, تیسری جماعت شہداء دیے, چوتھی جماعت صالحین بزرگان دین اولیاء اللہ دی جماعت. یہ ہر بندہ یہ دعا مانگ کے آندا ہے. لیکن کچھ لوگ جلے نماز تو بہران نے انہاں دی طرح طرح نے گالی کریں نے. کچھ آدن بزرگان دین دے اقوال سارے واسطے حجت نہیں. کچھ آدن جی شہداء دا قول سارے واسطے حجت نہیں. کچھ آدن صدیقین دے منکر پڑھویں صدیقین دی بات حجت نہیں. کچھ اے جے بدبخت نہیں جیڑا قول انہاں دی مطلب نفس دے خلاف ہوے طبیعت دے خلاف ہوے فوراً آکھ دے دین کہ نبی پاک دی حدیث پاک تے ضعیف ہے. لیکن الحمدللہ ایک اہل سنت و جماعت جی میں نماز دے وچ وضو دے نال قبلے تو رخ کر کے مطلب اقرار کریں دین یا دعا ہر رکعت منگ دین جلے نماز تو باہر آن دین انہاں دا عقیدہ وت بھی اوے سلامت ہوندا. ہن غور کرائے جنہاں چار جماعتاں تے اللہ انعام کیتا ہے. پہلی جماعت نبیاں دیے, دوسری جماعت وہ صدیقین دیے, تیسری جماعت وہ شہداء دیے, چوتھی جماعت بزرگان دین صالحین اولیاء کاملین دیے. ہن جیڑا بندہ نبی پاک دے کمال افعال دے متعلق جن تے بزرگاں دے اجماع ثابت ہیں سیاست دے وچ جلے نبی پاک دی عظمت والی حدیث پاک بیان کیتی ونجے فوراً زبان کھولے بھی یہ حدیث موضوع ہے یہ حدیث ضعیف ہے تو پتہ چلا او جیڑا بندہ ہر رکعت وچ دعا منگدا ہا اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم. اے اللہ سانو سیدھا رستہ چلا انہاں لوگاں دا رستہ چلا جنہاں تے تے انعام کیتا ہے. او چار جماعتاں ہیں انہاں چار جماعتاں وچوں پہلی جماعت نبیاں دیے او نبیاں دے سردار تا حسنین کریمین دا نانا جان جڑا نبی پاک دی عظمت والی حدیث سن کے او کو بخار تھیوے تو وہی دعا تے غور کرے کہ اون دے حق کی دعا قبول تھی ہے یا نہیں. دوسری جماعت جن تے اللہ تعالی انعام کیتا ہے او صدیقین دی جماعت ہے. صدیقین دے سردار ابو بکر صدیق جڑا ابو بکر صدیق دے بارے جن دے دل و دماغ دی کھوٹ ہوے اون دی نماز یہ دعا قبول ہے. غور دل چو دل و دماغ چو کر چھوڑے یہ دعا منگدے اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم. اے اللہ سیدھا رستہ چلا انہاں لوگاں دا رستہ چلا جنہاں تے تے انعام کیتا ہے. انعام یافتہ جماعتاں چار ہیں انہاں چار جماعتاں جو دوسری جماعت صدیقین دیے. صدیقین دے بادشاہ ابو بکر صدیق دی ذات ہے. ابو بکر صدیق کون ہے؟ میں تمہارے سامنے حدیث پیش کراں. میرے نبی پاک فرمایا لا یجتمع حب هؤلاء الاربعہ الا فی قلب مومن. انہاں چار دی محبت کہیں دل چ اکٹھی نہ ہو سی مگر مومن دے دل چ اکٹھی ہو سی. وہ کیڑیاں چار ذاتاں ہیں؟ نبی پاک فرمایا ایک ابو بکر ثم عمر ثم عثمان ثم علی. فرمایا انہاں چار دی محبت اے ایمان ہے. الحمدللہ اہل سنت دے لوگ جے کو منیندے ہیں دبا کے منیندے ہیں این واسطے نبی دے چارے یار سارا ایمان ہے سارے نبی دے صحابہ جنتی ہیں. لیکن خاص کر چار جنہ دی محبت ایمان اے میرے نبی پاک دا فرمان. این واسطے ایک عاشق کلم جائے حق چار یارے حق چار یارے لگدن پیارے حق چار یارے لگدن پیارے
چننا لجیویں چننا لجیویں سجدن ستارے حق چار یارے حق چار یارے لگدن پیارے چننا لجیویں چننا لجیویں سجدن ستارے حق چار یارے حق چار یارے سونے نبی نے خود ہے پڑھایا سونے نبی نے خود ہے پڑھایا رتبہ انہاں دا رب نے ودھایا سونے نبی نے خود ہے پڑھایا رتبہ انہاں دا رب نے ودھایا سونے نبی دے اکھیاں دے تارے چننا لجیویں چننا لجیویں سجدن ستارے حق چار یارے حق چار یارے سبحان الحمدللہ سادے واسطے نبیاں دی جماعت جن دے واسطے دعا منگدے ہیں اے اللہ سانو سیدھا رستہ چلا انہاں لوگاں دا رستہ چلا جنہاں تے انعام کیتا ہے او انعام یافتہ جماعتاں چارن پہلی جماعت نبیاں دی نبیاں دے سردار محبوب کائنات دی ذات نبی پاک دا کول فیل سارے واسطے الحمدللہ حجت ہے ایویں دوجی جماعت او شہداء دیے شہداء دے سردار ابو بکر صدیق با وفا یار غار ہے ابو بکر دا قول بھی سارے واسطے حجت تے قرار تے دل دا سکون تے اطمینان ابو بکر دا قول بھی سارے واسطے حجت ہے تیجی جماعت جن دے اللہ دا انعام ہے او جماعت شہداء دیے ہن میں دسنا چاہنا شہداء دے بادشاہ کون حضرت سیدنا امام حسین دی ذات پاک جیڑا بندہ حسین نو باغی آکھے یزید نو حق دا امام مننے یزید دا عرس مناوے یزید دے نا دے نعرے لاوے او الحمد تے ہے او میں ان تھوالے کو پوچھنا چاہنا او صراط مستقیم تے کدا بھی نہیں ہو سکدا کیونکہ دعا اے منگدا ہے اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم اے اللہ سانو سیدھا رستہ چلا انہاں لوگاں دا رستہ چلا جنہاں تے تا انعام کیتا ہے انعام یافتہ جماعتاں چارن تریجی جماعت دے سردار تریجی جماعت شہداء دی ہے شہداء دے سردار امام حسین پاک نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری تو جیڑا حسین نو باغی آکھے وہ کنا بھی اہدنا الصراط المستقیمہ تے نہیں ہو سکدا میں تنوں اپنا عقیدہ دساواں یزید دے بارے جس کو ہے تیری آل سے جس کو ہے تیری آل سے ذرہ خیال بد ملعون ہے رجیم ہے ولد الحرام ہے قربان جاواں نبی پاک صاحب الاولاق دے صحابہ کرام دے وچوں اے نبی دی آل بھی ہیں امام حسین تے صحابی بھی ہیں یزید دے متعلق دساں میری جماعت دا عقیدہ ہے یزید تے لعنت یزید دے حامیاں تے لعنت یزید دے مددگاراں تے بھی لعنت خدا تعالیٰ سا کو حسین دے قدماں تو جدا نہ کرے آمین میں دسنا چاہنا تریجی جماعت جن دے اللہ انعام کیتا ہے جن دے بارے دی رات دعا منگدے ہو او صدی او شہداء دی جماعت ہے شہداء دے بادشاہ حضرت سیدنا حسین پاک ہے میرے نبی پاک صاحب الاولاق فرمایا ہر بندہ نماز ہی واسطے پڑھدا ہے نماز دی برکت نال خدا جنت عطا فرمے سی میرے نبی پاک فرمایا ان الحسن والحسین سیدہ شباب اہل جنہ حسن تے حسین تے جنتیاں دے سردار ہیں جیڑا جنتیاں دے سردار کو باغی آکھے سردار کو جنتی بناندے سی خدا تعالیٰ اہل سنت تے رکھے آؤ میں تو کو اپنا عقیدہ سناواں دوزخی نہیں میں جنتی ہاں دوزخی نہیں میں جنتی ہاں کیونکہ میں سونے دا امتی ہاں اچھا تو کلمہ پڑھ کے ایڈا وڈا دعویٰ تے جے کو نبی پاک مونڈھا تے چاوے زلفاں نہ پواوے
لعاب پلاوے اون حسین دے بارے 14ویں صدی دا ملا فتوے لاوے حسین باغی ہا ملا نہیں کہکار دے شیوے نہ جانن یار دے واقف نہ بھید اسرار دے ون کان دے بھرنے تھائے دھڑی تو نبی دا امتی ہو کے جنت دی امید رکھ دے تے جیڑا نبی دا نواسا ہے یندی والدہ دے بارے نبی پاک فرمایا فاطمہ تو بدا تو منی وہیا قلبی وہیا روحی فاطمہ تا میرے جگر دا ٹکڑا ہے واہ کیا بات رضا اس چمنستان کرم کی زہرا ہے کلی جس میں حسین اور حسن پھول تو بات میں کیوں نہ آکھاں دوزخی نہیں میں جنتی ہاں دوزخی نہیں میں جنتی ہاں کیونکہ میں سونے دا امتی ہاں وہ اج تو نہیں میں آل نبی دا وہ اج تو نہیں میں آل نبی دا نو کر جاتی پوشاتی ہاں یہ مجمع کئی وہ بھی بیٹھے ہیں جنہیں پیر جعفر شاہ دی زیارت کی تھی کئی وہ بھی بیٹھے ہیں جنہیں غلام محمد شاہ دی زیارت کی تھی کئی وہ بھی